سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیاں، دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں اقصاں دے وچ یوسف کیا ہن میں کدوں سوہنا رہیا، قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں، قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں چن توڑ کے جوڑے کڑا سورج پچھاں موڑے کڑا، اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیاں، اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں مدفن دے وچ بچاوے کڑا محشر دے وچ چھڑاوے کڑا، لج پالیاں تے ذمہ داریاں محمد اتے ختم ہو گیاں، لج پالیاں ذمہ داریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں اسرا دی شب بوسے لوے روح الامی حاکم کوے، عبداریاں منٹھاریاں محمد اتے ختم ہو گیاں، عبداریاں منٹھاریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں رتبہ کسے پانا ہی نہیں، نبی ہور کوئی آنا ہی نہیں، نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گیاں، نبوت دیاں کل واریاں محمد اتے ختم ہو گیاں، سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیاں۔